وزیراعلی سندھ سید مراد علی شاہ کمشنر کراچی کو فون کرتے ہوٹل اچ لگی بھا دے واقعے تے تفصیلات پتہ کیتیا تے واقعے دی تحقیقات دی ہدایت کر دیتی جنہاں جو جانی نقصان تے دکھ دا اظہار کیتے شارہ فیصل تے نجی ہوٹل لگی بھا دے واقعے دے بعد وزیراعلی سندھ مراد علی شاہ سرگرم تھی گئے کمشنر کراچی اعجاز احمد کو فون کرتے واقعے دیاں تفصیلات پتہ کیتیا ہوٹل اچ بھا تو بچاؤ کیتے ایمرجنسی ایگزٹ دی سہولیات نہ ہون تے برہمی دا اظہار کیتا ہوٹل دے معائنے کیتے انکوائری ٹیم بھی بڑھا دیتی اکھیندن جو سول ڈیفینس انسپیکشن کرتے رپورٹ پیش کرے انسپیکشن ٹیم وچ داخلہ محکمہ محنت تے کے ایم سی دے لوکاں کو بھی شامل کیتا ونجے وزیر اعلی جے پی ایم سی ایچ ایمرجنسی نافذ کرن دی ہدایت کیتی تے ڈائریکٹر سیمی جمالی کو فون کرتے متاثرین کو بہتر طبی امداد فراہم کرن دی ہدایت کیتی